سارے پڑھو درود حضور اتے تے اللہ سائیں خود فرما دیتا اوے انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا انہیں بیچ نماز دے پا دیتا آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ درود پڑھ دے ان اللہ و ملائکتہ تو پریشانیاں تو چھٹکارا چاندے ہو تے نبی پاک دی ذات درود پڑھنا میں تیسری گل سنیام دے دکھ آمدہ علاج آقا فرمان دینے دکھ آوے تے اللہ دی راہ دے اندر صدقہ کر دیا اللہ پچھلے مال دے اندر برکت آمدہ نزول کر دے رے صدقہ زمیشاں تو بچا لیندہ رے صدقہ تیریاں پریشانی آمدہ حالے اللہ دی راہ دے اندر صدقہ کریا کر میرا بادشاہ آن والے وقت دے قبر دے اندر پیا دن چڑھیا قبر نو ہٹایا انہوں بار ایک ہاتھ دے اندر دے کے تیرے دوسرے ہاتھ نو بھی پتہ نہ لگے اللہ دی راہ دے اندر تامن کرنا یہ بہت بڑا عمل ہے اور جدو دکھ آئے بندے دی زندگی دے اندر ازمائش آ جاندی ہے فرمایا جڑا بندہ دکھ جڑا آ گیا ہے فرمایا جڑا بندہ صبر کر لیندہ ہے اللہ دی رضا تے راضی رہندہ ہے اللہ پاک دے دکھا سارے انو ختم کر کے اللہ سکھا دے اندر تبدیل فرما دیندے نے صبر کرنے والا بندہ بڑی محبت نہ آخری پیغام سنے ہم دے درہ عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد ایک دفعہ محبت دے نال نبی دی ذات درود پڑھ لو میرا سینہ ٹھنڈا ہو جائے اللہ پاک دی قسمیں اللہ پاک ساری زندگی دے اللہ غلامانو معاف کر دیندہ ہے جیڑا بندہ کثرت دے نال درود شریف پڑھ دے ایک دفعہ سارا مجمع نبی دی ذات درود پڑھے جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے سینے تے قرآن آیا اور مالک کائنات فرمان دینے فرمایا آکھے یا الذین اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون فرمایا جڑے ازمائش ایمان والے آمتے ہوں دیئے او اللہ دی رضا تے راضی رہ کے صبر کر دینے تے پڑھ دینے اپنی زبان دے وچوں کی پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون اے مسلمانوں اے جڑا وظیفہ ہے نا منو یاد آیا سنے آپ دے دارا آقا علیہ السلام دا ایک غلام ہے جدا نام سیدنا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نام دی بیوی ام سلیم اللہ پاک نے بیٹا دیتا وے کئی سال روم دے رے اللہ اولاد نہیں دیتی آخری وقت دے اندر اللہ پاک نے ایک چان جیا بیٹا متا فرمایا تے حضرت ابو طلحہ میرے پیغمبر دے کول آئے نے تھے آکے آم دینے اللہ دے پیغمبر جی اللہ پاک نے منو چان جیا بیٹا متا فرما دیتا وے اللہ ایسا مجلس دے اندر جنہیں بے اولاد آئے نے میرے بادشاہ اولاد والی خیر پا دے اللہ تیرے تو علاوہ اولاداں دین والا ایسا دنیا دے اندر کوئی نہیں اور میں نو یاد آیا میرے بھائیاں دی خواہش بھی پوری ہو جاوے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کی شہر والے ایک دن ایسا آیا ایک جلسے تھے گینے تے جا کے بیٹھے نے ممبر تے ایک بندہ سجے بیٹھ جاندہ وے ایک کھبے بیٹھ گیا تے جڑا سجے والا آندہ سید جی دعا کرے آجے اے سید جدو ہاتھ چوک دینے اللہ انام دی دعا رد نہیں جے کردہ اے سید تے میرے مصطفیٰ دی لڑی بچو میرے عبیرہ میرے آقا علیہ السلام دا اے فرمان سنے آندے پہلے رحمت اللہ علیہ جو ممبر تھے آئے نے ہم دعا کرے آجے
والارض قرآن نہ پڑھنا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور فرمان دینے للہ ملک السماوات والارض او زمین آسمان نام دا مالک اللہ تو ہے یخلق ما یشاء اللہ جو تو چاہے تو پیدا کر دینا ہے یہب لمن یشاء اناثا اللہ جے تو بیٹیاں دینتے آمیں تیا میرے سجے بیٹھا اللہ بیٹیاں عطا کر دینا ہے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ جے تم بیٹے دیمتے آمیں تیا میرا ویر بیٹھا انہوں 7 بیٹے عطا کر دینا ہے تے سید عبدالغنی شادی اپنی اولاد کوئی نہیں تے قرآن پڑھ دیں خبر سگیاں فرمان دینے او یزوجہم ذکران و اناثا اللہ جے تو بیٹے بیٹیاں ملا کے دیویں تے انہاں نو عطا کر دینا ہے وَيَجْعَلُ مَن یشاء عقیما اللہ جے تو نام دینتے آمیں تے سید عبدالغنی شاہ کئی سالاں تو رو رہے آئے اے میں بڑھا ہو گیا ماں جے تو نام دینتے آمیں مرضیاں دا مالک اللہ تو ہے اے او دے کولوں دعا ماں کروارنے جدہ نہ کوئی بیٹا تے جنہوں اللہ تو نہ کوئی بیٹی عطا کی تھی وَيَجْعَلُ مَن یشاء عقیما انہ علیم قدیر اللہ فیصلے دا مالک تو ہے تیرے تو علاوہ اولادہ دین والا کوئی نہیں اللہ تھے جن بے اولاد نے میرا بادشاہ اولاد عطا فرما دے وے آکھو آمین اللہ جن بے اولاد نے اللہ صاحب اولاد بنا دے وے اے حضرت ابو طلحہ اللہ پاک نے بیٹا عطا فرمایا ہے تے اے جڑا بچہ چند دنوں تو بعد بیمار ہویا آخری گل بڑی محبت نال سنے اندے دارا حضرت ابو طلحہ میرے نبی دا صحابی ہے اے قرآن اندر اللہ نے ذکر فرمایا عزیزان من میرے مسلمان میرا توجہ کر رہا میرے نبی دا غلام حضرت ابو طلحہ نام دی بیوی حضرت اماں جی ام سلیم آکھو رضی اللہ تعالی عنہ اے بیٹا بیمار ہویا تے اپنے ہتھاں دے اندر ماں نے اپنا بیٹا اٹھا لے آوے اے مسلمانوں پتہ دینا اولاد دا صدمہ ماں مر جام دیے اے بیٹے نو تکلیف آوے اے جو ماں نے ہتھاں تے اٹھایا اے کدی ہاسپٹل جان اللہ نہ لے جاوے اتفاق ہوئے تے کدی ویکھیا کرنا اے ماں جیڑی اکثر ماما بچیاں نو اٹھایا ہوندا وے اے ڈریپا لگی ہوندیاں نے تے کدی متھا چوم دیے کدی ہونٹاں نو چوم دیے اے بیٹا بیمار ہویا اللہ کسے ماں باپ نو اولاد دا صدمہ مینم دکھا دے وے اے بڑا اوکھا منظر ہوندا دے اے بڑیاں اوکھیاں کڑیاں ہوندیاں دے اے صدمہ تے میں ویکھیا اللہ پاک سانو تمام ازمیشاں تو دور کر دے وے اے
بندہ اپنی ذات دا مسئلہ ہووے برداشت کر لیندا جے اولاد دے دکھ ماپیاں نو بڑھیاں کر کے رکھ دیندے جے بڑھے باپ دی کمر ٹوٹ جاندی ہے حضرات گل لمبی نہ ہو جاوے جمع جی ام سلیم مسلے تے بیٹھیاں نے تے اکھا رو رہیاں نے اللہ میرے پتر نو شفاواں دے دے بادشاہ شفاواں دین والا تو ہے اللہ تیرے تو علاوہ شفا کھانا کسے کول نہیں ہے اللہ دے سامنے رو رہی ہے مسلے تے خامند آیا آکے دلاسا دیندہ تھے آمدہ اللہ والی میں کاروبار تے جا رہے آماں میرے واسطے دعا بھی کریں تے ایسے میرے شہزادے واسطے دعا کریں اللہ ساڑھے بیٹے نو ٹھیک کر دے وے ابو طلحہ ٹور گے نے اے شام دا ویلا ہو گیا اے شام دا ویلا ہو گیا وے اے شام پہیتے دیگر ویلا تے پنچھی کرانو آئے اے بندہ سفران تے جاوے اے شام پوے تے واپس آ جام دارے اے پتر سفر تے جاوے اے شام پوے تے ماں دی گود دے اندر آئی جایا کر داوے اے پتر بار دے ملک ٹور جاوے ایک ویلا اوندے واپس آ جام دارے اے جنام دے پتر قبرام دے اندر ٹور گے اے جنام دے ماں باپ قبرام دے نیچے چلے گے اے جنام دے والدین اللہ دے ہاں پیش ہو گے اے شام پہیتے دیگر ویلا تے پنچھی کرانو آئے او نہیں آئے یار محمد جڑے ہتھا نال دفنائے میرے ابیراؤ حضرت ابو طلحہ ٹور گے نے تے مام دا سسک سسک کے روناؤ اللہ پاک تقدیرام جتھے آ جام دیا نے اے مسلمانوں اے تقدیرام دے چارے نہیں چل دے جدو تیر بجن تقدیرام دے او لوگو جدو فیصلہ کائنات دے رب دا آوے او تھے ڈاکٹر بھی کام نہیں جے ہوں دے او تھے حکیم بھی کام نہیں جے ہوں دے اے نبزہ رین حکیم آم دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھک جانی کڑی چل دی روک جانی جدو چابی عمر دی بک جانی حضرت ام سلیم دا بیٹا انج ہتھاں دے اندر اکھا بند ہویاں تے مام دا دل ہل گیا پھر اکھا کھول گئیاں اوے بیٹا اکھا بند کردہ ایک وقت ایسا آیا وے اکھا بند ہویاں تے دوبارہ نہیں جے کھولیاں رب دا پیغام آ گیا کلو نفس ذائقۃ الموت جدو فیصلہ رب دا آوے اوتھے کسے دی واہ نہیں جے چل دی بندہ جتھے مرضی ٹور جاوے لکیاں چھپیاں موت نہ چھوڑے تے دارو موت نہ کوئی بیٹا فوت ہویا وے نوجوانوں آخری غمام دا علاج دکھام دا آخری حال سنیا نے بیٹا فوت ہو گیا وے تے شام دا ویلے ماں نے ساریاں عورتانوں آکھیا وے میرے خامن دے دا ٹائم ہو گیا وے وین نہ کرے آجے میرے خامد نو نہ پتہ لگ جاوے میرے خامن دے آرام دا ٹائم ہے نوجوانوں بیوی نیک ہووے اللہ پاک او دے اندر خامد واسطے رحمت رکھیوں لے آوے تے آکے فرمان دینے انج لگ داوے جی میں اللہ نے تیرے بیٹے نو شفا ماں دے دیتیاں نے تے ام سلیم فرمان دیاں نے میرے سر دے تاج آ جاؤ اللہ نے ساڑھے بیٹے دے سارے غم ختم کر دیتے نے رات محبت دے اندر تحجب دا ویلہ مسلمانوں اے بابا لذت رات کھلونے دی
دی ہاتھ بن کے قیدی ہونے دی اور رب دے سامنے رونے دی ساکی دے ایک پیاس بجانے نو ام سلیم نماز پڑھیے اکھاں رو پیاں نے رونا پٹنا تے کرنا وین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر اور رونا جائز بین کرنا اسلام اندر جائز نہیں دے ابو طلحہ فرماندے نے ہاتھ پکڑیا اللہ والیے کی ہو گیا آکھیا بیٹا اندر فوت ہویا پہ آوے میں تواڈے آرام دا خیال رکھیا ساری رات صبر کر دی رہی ہوں جا کے پتر نو اٹھایا تے باپ نے سینے لا کے چومنا شروع کر دیتا وے نالے روئی جاندہ تے میرے مصطفیٰ دے کول آیا آکے اندر سونے ساری رات میری بیوی میرے آرام دا خیال رکھ دی رہی ہے اے میرا بیٹا اندر فوت ہویا پیارے آوے میری بیوی نے صبر کیتا وے تے میرے آرام دا خیال رکھے آوے حقوق زوجیت والے حق بھی ادا کر دی رہی ہے ساری رات دے اندر اور تواڈی حدیث تے عمل کر دی رہی ہے تواڈا فرمان ہے جدو بیوی نو پتہ لگ جاوے میرے خامن دے عمدہ ٹائم ہو گیا وے نواں لباس پاوے خوشبو لاوے اپنے خامد واسطے کہنے لگا اللہ دے پیغمبر جدو میں گھر دے اندر واپس آیا نواں لباس تواڈی حدیث دے مطابق پہنے آوے گیا خوشبو دا اہتمام کیتا عورتاں نو اٹھا کے بھیج دیتا میرے خامن دے آرام دا ٹائم ہے پھر صبر دا دامن میری بیوی ام سلیم نے نہ چھڑیا تے میرے مصطفیٰ نے جدو ساری گل سنیے میری حدیث تے عمل کیتا ہے اے مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو فرمایا میری حدیث تے عمل کیتا ہے بچہ اپنا اندر ریبیا ریا فوت ہویا اپنے بچے دی پرواہ نہیں کی تھی صبر کر دی رہی ہے میرے مصطفیٰ نے روندہ ہویا چہرہ سمانہ وال اٹھایا اللہ میری صحابیہ نے صبر دی اخیر کر دیتی ہے اللہ میں چہرہ آسمانہ وال میرا مصطفیٰ اٹھاوے رب قبلہ بدل کے رکھ دیندہ ہے میرے نبی دا چہرہ آسمانہ وال اٹھ جاوے میرا بادشاہ دعاواں رد نہیں کردہ اللہ پاک دے سامنے رو پہ میرے مصطفیٰ اللہ پاک نے ایسے بی بی دے صبر دی وجہ تو اے دے غم دی وجہ تو اور ثابت قدم رحم دی وجہ تو اللہ نے 9 بیٹے عطا فرمائے نے ایک تے صبر کر دی رہی 9 بیٹے رب نے دیتے نے تے اللہ نے 9 دے 9 قرآن دے قاری تے حافظ بنا دیتے نے اے لوگوں یاد رکھنا بیٹا فوت ہو جاوے میرے مصطفیٰ نے فرمایا انما اشکو بسی و حزنی الاللہ جیڑی عورت صبر کر دیئے صبر دا دامن پھڑ دیئے جنت دے اندر او دا دروازے تے کھڑا ہو کے معصوم بچہ مرن والا اپنی ماں دا انتظار کردہ ہوئے گا اپنے باپ دا انتظار کردہ ہوئے گا میرے مصطفیٰ فرمان دینے جدو میں معراج تے گیا ابراہیم علیہ السلام نہ ملاقات ہوئی ہے اور معصوم بچے حضرت ابراہیم علیہ السلام دے قریب کھیڑ دے سن میں آکھیا ابراہیم کون ہے جبریل فرمایا بچے معصوم فوت ہون والے اللہ پاک نے عزت عطا کر دینی والدینو ہر حال اندر صبر کرنا اے سمندری دے اس پٹلم دے چکر لایا کر اللہ پاک دی قسمیں ایسے بندے جڑے اٹھ بھی نہیں سکدے اللہ پاک نے صحت تندرستی دیتی یا صبر دا دامن نہیں چھڑنا جلو بندہ صبر کر دے صبر بنا دکھ ٹل دے ہی صبر دکھان دا دارو صبر بنا یارو پچ مصیبت کوئی نہیں بندا وارو دکھیے دی گل دکھیائی جانے سخیے نو کی خبراں پیارے جنہ دے موت نے مارے تک تک روم دے قبراں اللہ سانو سارے انو جو سنیا سنایا صحیح معنی دے اندر عمل دی توفیق عطا فرمائے
زندہ رکھے اسلام تے، اللہ ساڈا خاتمہ امام تے فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔